اما او قبیلہ کیوں نہ خوش نصیب ہوئے جتھا بچپن گزاران اللہ رب دا حبیب ہوئے فرمائنے اما او قبیلے کو کیوں نہ رب رنگ لاوے جتھا سونا محمد بچپن دا وقت نبھاوے او پہاڑ کو کیوں نہ رب رنگ لاوے جیرے پہاڑ دے چڑھتے مٹھا محمد بکریاں ون چراوے مسلمانوں حضرت پاک بی بی حلیمہ شہر فرمے دیئے حکموں کے حضور دی 4 سال دی عمرے تے حضور سی بیٹے پوچھ دیں اما حلیمہ جیرے میرے مدرائے بھرائے رات دا میرے رلے ہوں دے سویرے کرے ویندے اکھے بایا کہ میرا سونا جیرے بکریاں دھاری کھڑو اے ہونے کو چرین دینا والا واپس آوے دینا فرمائنے اما کل میں کو موقع دینی مائی کیا بکریاں چرامن ویس پاک بی بی آجے سونا تے کمائے ونجان نہ دے سا جڈا دیتے کمائے چاہتے آئیا اما آمنا ڈال وعدہ فرماتے آئیا آنکھیں تیرے بچے کو باہر نکلان نہ دے سا تتی دھوپ میں لگن نہ دے سا حضور مسکن فرمائنے اما نہیں چھک دی کھیر تیجا اے مسلمانوں ایمان نہ لکھوا آپ ہی کہیں امان دا کھیر پیتے یا کائنا ہوں امان دا حق ہے یا کائنا حضور سی فرمائے امان نی بکتے بھی ورطاما کھیر تیجا ورطاما تے حق تا امان دا کیوں نہ رسا پاک بی بی روتے آدھیا میرا بچہ اجر تیجھے حق جاگال ہی کریں دی جڈا دا میرے گھر چھوپڑی کو عرش تک پوجا چھوڑی او چیتانی تائے میرے گھر قدم پایا نہا میں متابل ہے دادا کوری ہتھایا نہا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ شان امام علی مقام آدھیے میرا سونا جڈا دا میرے گھر قدم پا چھوڑی اتنی کرم فرما چھوڑی اتنی رزق نیوا چھوڑی بیٹھی آدھیا پیا سر سبز فرید جا چھوکا فرمائنے امام ضرور میں عرض کریں گے بی بی صحیح جے زورے نال ویسو دمائی والکائنہ جھلے فرمائنے جڑا سویر تھئیے حضور ویر اللہ حضور دے ویر اللہ چیرے ویلے جنگال چھ پہنچن وہ جتنی آجری ہن سارے بکریاں کھڑاتے حضور دے چہرے دی زیارتی کریں دے کھڑیں دے دل ہی ٹھرے دے فرمائنے مارکا آجری ہو ہی صدقے ونجو فرمائنے یارے پہاڑ دے اور ہوتا بکریاں چرے دیکھڑو اے پرو کیوں نہ بے دے یار چران تو نہیں چلیے تو آئے نو کھڑو تھے انہیں کہ سونا نہ خود بے دو نہ تک کو ونجا دے دو جیڑا اوڑے گے نہ خود ولیے نہ بکریاں واپس ولیے حضور سے مشکل فرمائنے یار میں محمد جو لالا آج شیر تو کچھ نہیں آدھے لیکن وہ سارے تا ڈر گئے لیکن حضور دے ویر حضور دے رلے پہ بیٹے فرمائنے او بے آجری اما حلیمہ کلے پوچھ گئے آدھری اما حلیمہ آج نہ چینجا ولدینی بکریاں نہ چینجے ولدینی پتر تیرے مکی پتر کو جھل جھل تھکو کیسے ناون پہاڑ دے پارو اتھا ودے گئے شیر مسکت یادے پیار بھی پیا جو ودے شیر میں دیوی اچھے پہ اما آج نبی ولدے لیکن پاک بھی آجے میں
میرے بچے یہ میرا مکی پتر ہونے دے نالے نہ غم نہ ملالے تو سمجھی بندو جو نکڑا پالے میں کتا معلوم اندہ پیگھے کنو حال اماں پیگھے کنو کیا حال معلوم فرمائنے مدینے دے بالو میں انہیں کو آکھم جیرے لے میں مکے گئی ہم حضور کو چامن پئی ہم حضور دے چہرے دی جگہ زیارت فرمائی ہم لب چلتی نظارئی ہم میں جو کان لئی ہم آواز دی پئیے اللہم اغفر لے امتی اللہم اغفر لے امتی میرا ربا میری گناہدار امت کو چھوڑ دے انہیں دے گناہ والا رسیاں توڑ دے انہیں کو عذاب دے مارا لے ارادے موڑ دے انہیں دی بخش دے وعدے میں محمد نال جوڑ دے فرمائنے جیڑا نبی پیگھے کنو امت دے ذمہ واریاں چاش دے لے جا بکری خیر نال ملاف فرمائنے جنا اثر تھئیے تھوڑی دیر تھئیے میرے دل وچ منہ چھئیے میں جو دیکھن کھندے باہر چھاپی پئیے دیکھتا میرا سارا مالی سلامت ہر ایک مالی سلامت خدای دا لجپالی سلامت فرمائنے میں حضور کو اندر نہیں دیا حضور دا متھا چم ایک پاسے من ملے دیا والا باقی بچے کو کلہا کروے دیا آدیا میرے بچے ہاتھ بجو آج تھوڑے مکی ویر کیویں بکریاں چرایا فرمائنے جیرے ویلے میں پوچھے بچے دی دھار نکل گئی ہے آدھے رماں جے سچ پوچھ دی حقیقت محمد دی کوئی نہیں سکتا اتھوں چپ دی جاہے اللہ کوئی نہیں سکتا اما جڑا پہاڑ پر جو نہاری دھرک دے دٹھے سے شیری امدے دٹھے سے اسادی پپڑی کو پھڑکا رہا سونے محمد دے منہ وچ مسکا رہا آکھیا سانگر یہ سے حضور لیکا جا چھکے فرمائنے ڈرو نہ میرے بھراوو اے لیکے وچے بہیو بکریاں تھی چراوو تو ہی تھی کھڑو میں محمد زامنہ شیر کو حق پوچھ لیا آکھے اماں جے میں نے شیرے کو بھجدہ نٹھے سے ہاتھ جوڑ دے آکھے سے ویرا اصحاب تا کڑے دے اندر کھڑی توی تا کڑے دے اندر پہیا فرمائنے نسک سے آدھے میرے بھراوو نعرے تکبیر نعرے رسالت نعرے خلافت نعرے حیدری عظمت مصطفیٰ شان امام علی مقام میرے سونے نبی سنگ عاشقو آدھل اماں سان ڈٹھے سے اسا کو کڑے وچ کھڑیں دے آپ باہر تشریف رکھیں دے لیکن اماں شیر دے نہر کو جو ڈٹھے سے برے کنو دھوکڑیاں مریں دے ہل جدہ مدنی دے ڈیرے میں دے ہل کانو یسجدون لمحمد میرے سونے محمد کو شیر تا سجدے پہنے دے یار ایمان نہ لگوا جنگل دے شیری سجدے میں شانے والا نبی ہے یہ قائلہ کہ اوہ اپنے نبی بڑھ بے اپنے ہوتے کرم کی پہ والا سبحان اللہ